صدقے تھیواں میرا مولا مسافر در تے آیا کھڑے فرمیندے میں سلام اخیر دا کرن آیا میرے حرم بھیڑی تے دھیاں دعا کن دسن آیا میں ول نہیں ولنا میں مرن دو وینا پیاں وہ میں گیا نمی سگیا بچڑیا دیا میں لاشاں چنداریاں جو منہ چھے کردہ دیکھ گنو انو مت جا مرضیاں بیاں جلے میرے شاہ فرمائے جو منہ چھے کردہ دیکھ گنو ہن امت جا مرضیاں بیاں بھین ویر دی داڑھی چمیے تیا دیئے ویر منگ جو وینے چھے کر دیواری تو میں کو راضی کر کے منگ دائیں شاہ فرمائے یا اخت زینب لا تنسیانی بنوافل اللیل اما دی جائی میں بھرا حسین دے کیتے نماز تہجد دی شفا والی رکعت وچ میرے کیتے دعا منگ دی رہی جو میری گنیت فرق نہ آوے میری پوری اترے سینا دی حسین تو میں نیت دعائیں منگ دیاں کئی بئی گال کر شاہ فرمیندہ ہے یا اخت زینب تمہیں بسوت العتیق میں کچھ نہ منگدا میں کو پرانے کپڑے آن دے میری اماں دی جائی میرے ونڈے دی بھین میں کچھ نہیں منگدا میں کو پرانے کپڑے آن دے سین ویر دے منہ دو ڈٹھے آدھیاں ہیں میری اماں دا جایا تو فرمیندے میں مریض ویسا حسین ویر ہوں مایا دیگر کو لٹی جو ایسا آپ فرمائے قیدنی تھی سو کئی شام سنی دیے بے اما دا جایا میں جو انہا پدھائیں چرلنے جنگلیں چرلنے آخر دنیا پوچھی تو صحیح جو مریجن والا کون ہے چاک سن لوگ جو کوئی غریب ہے جنہیں چھے کر دے ویلے کپڑے پرانے ہن میرا ویرون جوینے تا انبیاء دا گلدستہ بن کے ونج حسین نانے دی پگ پا کے ونج شاہ فرمیندے میں نانے دی پاگی پیساں مگر میں منگن پرانے کپڑے اور میں قربان تھی پواں سینا دیے پرانے دیسا صندوق چاہ کے بی بی گھرنا یہ تابوت سکینہ سینا دیے حسین میرا دل آدے شہانہ ویس پا حضرت امام حسین علیہ السلام فرمیندے بسم اللہ دیو بھین ڈتے میرے شاہ نے دستار نانے دی سر تے ٹھہائیے نانے دی دستار ٹھاؤ کے پیراہن خلیل دا پاتے کمر بند اسماعیل دا بد ہے نالین موسیٰ دی زرہ داؤد دی مندری سلیمان دی ڈھال امیر حمزہ دی ذوالفقار باب حیدر قرار دی جڑے ویلے شاہ پا کھڑے بی بی آدھی ہیں حسین ویرون ہن میرا دل پیا دئی میں کنڈ کر کے میرے ٹردا ون کنات دا سہن تو موکلے میرے کنڈ کر کے ٹردا ون کیوں جو میں دل والے کیمرے تے تیرا چھیکڑی فوٹو گن دیاں شاہ بہن دے منہ دو ڈٹے فرمیندن میں ٹردا مگر میں کو دیکھ کے روویں نا محبان غیرت والے فکرہ سننا میں ٹردا مگر میں کو دیکھ کے روویں نا بی بی ویر دے منہ دو ڈٹھیا دیے وعدہ کرے نیا حسین میں نہ روساں اور میں صدقے تھی وہاں شاہ بھین دا کیا من کے کانڈ دے کے ٹر جلیے یا شاہ کانڈ دیتی ہے میری سین جا اکھیں اچھلے محبت والے دریا جو بچھوڑے دی چھل کڈھیے آدن میری سین دیا اکھیاں والیاں ندیاں تار تھی کے وہاں لگیاں میری سین جلدی نال اکھیں دے اتے دوئے ہاتھ چا دیتن نال اپنی چادر دے ہنجو پنجین دیئے تیا دی اکھیاں میرا وعدہ امام بھرا دے نال ہون نہ روو
تو میری سینا دیا دیکھ گنو اکھیاں جلدی نال اکھیں دے اتنے دوئے ہاتھ چا دیتے نال اپنی چادر دے ہنجو پنجیندی ہے تے آدھی اکھیاں میرا وعدہ امام بھرا دے نال ہن نہ روو تے میری سینا دیا دیکھ گنو اکھیاں دکھیاں تساں کانڈو حسین بھرا دی او کئی سونی پہ لگ دیے ویر میرے کوئی ہا پگ وی رسول اللہ جو انج تانا نہایا کھٹریا لوٹ جھوک گھنا ہے شادی آج میں آج بھرا دے پیا بھیڑی رل جن واہ تقدیر خدا دی اجے شاہ پچھا ڈٹھے جے شاہ والا ڈٹھے تو بھیڑ دی اکھی دے وچ ہنجو نظر آئیں بڑا شاہ پچھا والا ہے آ کے بھیڑ دا سر چمے فرمائندن اما دی جائی تائیں وعدہ کیتا میں نہ روساں رنی کیوں ہے اما دی جائی وعدہ کیتا ہوئی میں امام بھرا نال نہ روساں رنی کیوں ہے میری سین ویر دی داڑھی چم کے آ دیے میں تے کو نہ رنی وے ویر شاہ فرمے دے تے کئی کو رنی ہو سین آ دیے میں نہ کیاں لکھیاں رومن سکھیاں جنانوں نے نوٹیاں اکھیاں زخمی پاسے امری تے میں ملما پٹیاں رکھیاں جو حسن بھرا دی میت وچوں میں رات دیاں کہانیاں چھکیاں تیرا نال ایک تن ہے جن ویروں تیرا جانو کا دکھیاں بسم اللہ اجرکم اللہ کوئی گل نہیں میری اما دا جایا ہونے پوشاک لہا میرے مولا پوشاک لہائیے بھیڑ پرانے کپڑے گھنائیے میرے شاہ نے پرانی پوشاک زیب تن کی تیے جے شاہ چولے کو ڈٹھے تا پورا پھٹیا ہویا نہ تلوار دی چونج دے نال میرے پیر نے چولے کو پھاڑنا شروع کیتے سین ویر دے منہ دے ڈٹیا دیے پرانے کپڑے کیوں پیا زیادہ پرانے کریں دے ویروں شاہ فرمے دے اما دی جائی میں کو معلوم ہے میں مریض ونجڑے میری لاش لٹیج ونجڑے میں پرانے کپڑے پیا کریں نا جو کہیں دے کام نہ آمن میری لاش کو کوئی نہ لٹے تو جو ملن آمن توڑے میں گل لامن دے دہدتا ہوں بسم اللہ اجرکم اللہ سوار تھی ویر حضرت امام حسین علیہ السلام گھوڑے دیاں واگاں الٹین شاہ گنٹو رہے بھیڑا کے ویر دے مونڈے تے ہاتھ رکھ کے آکے حسین باہر جو میں تے چڑھاون والا کون ہے سن دے بیٹھے ہو باہر جو میں چڑھاون والا کون ہے ہمیشہ انتظار ہوندی سرداراں کو کوئی رکاب نپے کوئی کوچ نپے تے چڑھاون والا تے ٹر گئے ویر باہر کیوں ہے اتوں سوار تھی حضرت امام حسین علیہ السلام گھوڑے دیاں واگاں قابو کر کے رکاب پیر پاون لگے ترائے واری مسافر چڑھن لگے مگر واللہ کھڑے ہمشیر ڈٹھی شبیر دی جان وچ خیمے دے تنہائی بابر کا ماں زہرا والا اٹھی تڑپ کے زہرا فضان کے ہاتھ نہ پیے فرمائے موت رلائی
میں کو پکڑ رکاب چڑھاون دے میرا چڑھ نہیں سکدا بھائی سانجل رکھو کے ہاتھ گچے وچ کوچ دے بڑا شاہ فرمے دے اما دی جائی تو میں کو نہ چڑھا اکبر دی امڑی تو نیڑے آ اصغر دی امڑی تو نیڑے آ بھین تو ہاتھ ون سائنا دی کیوں حسین میں کوئی حصہ کیوں لینے گا شاہ فرمیندہ ہے تو رکاب نپے میں سوار تھی وہاں انہوں دیکھے قوم جفائی او میرے سر تے پگ ہے نانے دی تیرے سر چادر زہرائی اج وچ میدان موجود کھڑن سے بولی مار سپاہی ودہر کوئی آکسی بھین کنوں تے حسین رکھا بل پائی بسم اللہ شاہ میرا سوار تھی کہ شاہ ٹر جلے خیمے گاہ دے دروازے تے گھوڑا آئے گھوڑے ایک قدم باہر رکھی ایک اجا اندر ہا اچانک ولا دوڑے قدم چاہ کے پیچھا ہٹ کے ولا سنبھالے حضرت امام حسین علیہ السلام کو زین دے وچ لوڈا آئے زخمی پیر دے زخم ڈک گئے شاہ فرمیندے گھوڑا تیری نیت نہیں تیراں تو ڈردیں تلواریں تو میں لائے پواں پیدل ٹردا ویساں پند تک ہوئے نہیں گھوڑا ہنکار مار کے آدھے قبلہ میں جہاں بے وسین آپ نہ پیچھا ہٹا کہیں روکن والی ہستی میں کو روکے یہ شاہ جھوک کے ڈٹھے تا حضرت امام حسین دی لاڈلی دھی بی بی سکینہ جناب سکینہ ہے شاہ فرمیندے سکینہ دھی میں کو نہیں ونجن دیا دیے بابا لہیا شاہ فرمیندے کیوں لہیا وا بی بی آدھی تیری لاڈلی دھی لہیا بابا نہ رکیں دی حضرت امام حسین گھوڑے تو لہیا ہے بی بی آدھی بابا یہ گنہری توفہ چھے کردہ قبول کر ریشمی رومال چھوٹی جی گنہری امام کی دیئے دھی مائی میں کو کے پی دینی بی بی آدھی دیکھو بابا جے شاہ ڈٹھے تا خالص مٹی مومن بیٹھے ہو سمجھدار ذرا علم دیکھنا 3 سال دی دھی امام دی شاہ فرمیندے بچ رہا ہے میں کو مٹی کیوں آ دیتی ہے بی بی آدھی بابا جدہ بادشاہ کو مٹی دی لوڑ ہوئے سونے تو مہنگی ہونی ہے شاہ فرمیندے بچڑا میری کہیں لوڑ ڈٹھی ہے جناب سکینہ آدھی ہمیں مالک کل دریا دانی گھٹ پانی دا دیا میں دیکھائیا میدان سبوں رات نال رنگیا گیا دیکھا سعید تیمم جوگی بابا گول گھنائی جا فرض ادا تیمم کر اتو وقت ہے ویندا پیا بابا جمعہ چڈی ڈھلدا پے تو امام اچھا بسم اللہ سکینہ اجازت بی بی آدھی ہے بابا میں کو ایک واری تسینے نہ اللہ چا شاہ فرمیندے سکینہ میرے سامنے والا سکینہ سامنے آئیے بس بھائی میں آزار نہیں کریں گا میری سائن جو بہت لمبیاں کی تین سائن جا بہت چھوٹیاں تیرانیاں نوٹاں لمبیاں پیو دھی ایک بہت گل نہیں لگ سکے سکینہ لیے بابا میں کو تیر تیرے ہانال نہیں لگن لے شاہ فرمیندے کر دے پچھوں والا بی بی کر دے پچھوں والا ہی ہاتھ بن کے دیا بابا کانڈ دے پچھوں تیر تیرے سینے نالو ڈھیر شاہ فرمیندے سکینہ میرے موڈے تے سر چا رکھ میں کو مل گئے نو بچڑا اور بھائی جتنے مومن بیٹھے فکرہ سنا ہے دھی بابے دے زخمی موڈے تے سر رکھے
حضرت امام حسین آسمان نو ڈٹھے آدھے میرا اللہ تیکو اپنے حبیب دی محبت دا واسطے تیکو علی ولی دی ولایت دا واسطے میرا اللہ تیکو میری اماں بطول دی عصمت دا واسطے میرا اللہ تیکو میرا میرے بھرا حسن میں حوصلے دا واسطے میرا اللہ میری غریبی دا واسطے میرا اللہ میری بھین دی بے وسی دا واسطے میں تینکنو کچھ نہ منگلا اتنی مہربانی کر جے تونی میرے اتنے تلوار نہ چلے میری دھی تے نیند رہاوی چکر جے تونی میں جگتے رہا وہ تونی میری دھی ستی رہے میری دھی کو نیندر چاڑے ہو میرا اللہ نہ پانی منگدا نہ روٹی منگدا نہ میں میری سغرا ملا یا مہربانی کر میری دھی تے نیندر حاوی کر اہل نظر سکینہ بی بی کو نیندر آ گئی ہے شاہ فرمیندے رباب جی علی جناب آدھی کچا ون رتوں کی نیندرائی سام گئی حضرت امام حسین دا فرمان رباب جناب سکینہ کو چاہ کے گھن گئی ہے وہاں سمجھائے میرا پیر اٹھے گھوڑے تے سوار تھے شاہ میرا میڑانے چاہے میں دسا ہمیشہ سرداراں کو چڑھامن دے ویلے لوڑ ہوندی ہے جو کوئی سوار کرے لہن دے ویلے لوڑ ہوندی ہے کوئی کوچ نپے ہن ذرا پیر جا منزلہ دکھائے حسین گھوڑے تو کیویں لتھے اہل نظر کت پر جبریل کت دوش نبی کت ریت گرم کربل دی کت زہرا دی جھولی تے لوبا دی لولی کت لو تتری بر تلد ہم شیر دٹھی تصویر جویر دی عرشوں فرش تے ڈھل دی بس خاک تے بہ گئی چادر لہ گئی توڑے لہ گئی جلدی ماشاء اللہ اب آپ شاد وہ مرشد لائے بیٹھے مگر کتنا لائے بیٹھے وہ اللہ روسی سید کو زخم لگے زخماتے میرا پیر مسافر لائے بیٹھے یارو عرش بری ند چھاتے وکائی گھلیے وا مدینے دیا لگیے حسین دہاتے تیکوں بچھڑی نکھڑی یاد کریں دیے جو لباس حسین بطنات شاہ فرمیندے ہوا تو مدینے والویسے آدھی نا قبلہ ہون تیکو رون دی راسا ماتم دار ہے میرا نام دار چا کر جناب فرمیندے تو مدینے نہ ویسے آدھی نا قبلہ میں تیکو ہی تھائیں رون دی راسا میرے شاہ دیتے فرمیندے عراق دی ہوا جی چند لہرا دا جناب فرمیندے میرا سنیہا ہے سدھی مدینے لگی وانج میری دھی سغرا کو میرا پیغام وانج دے ہوا دی قبلہ میں عراق دی ہوا ہاں میں عرب مدینے کدا نہ گئی شاہ فرمیندے میں تے کو نشانی دینا اپنے گھران دی سدھی نشانی گھن کے لگی وانج آدھی فرماؤ میرا مولا جناب فرمیندے وانج دیکھی وچ شہر مدینے گھر وسدے حسن سارے ایک میں غریب دے گھراں کو کھڑے حسن چدرے مارے ویر دے پیرے کج کج روندی او سدھی میری بیمارے اکھیاں من خیر دیو یا سغرا تیرا بابا تے ویر بیمارے بس بھائی مسافر ٹبے تے بیٹھے سجے کھبے دیکھ کے میرا پیر فرمیندے آیا کوئی ہے اللہ راسی دی مدد کو آوے اور میں قربان ہوں دریا اچھلے تے آدھے حسین دے آنکھیں تا تجاں قدمہ چ وہاں
شاہ فرمیندے بس دریا ہن بس دریا میں دلوں چا وساریا جائے ویلے دا تیجا کندھیاں تے میرا ویر عباس مایا جھڑ لایا ہے حسین جی آنکھیں تو مایا جناب فرمیندن ہٹ ون جھڑا ہٹ ون جھڑا نہ گزریا یاد دیوایا جے پھر سگنا ہمیں راتی کوئی تھا بارشیاں نہ وسایا او میڈا چوٹیاں والا لوہنا مارے تینا اجڑی دا گھر اجڑایا یا مہندی بن رہے کاظم دی اج وس کے نہ پسایا میرا شاہ سجے کھبے دیکھتا رہے اہل نظر شاہ جدید کیتی ہے تقابہ دین دے ڈہاون والا حسین دے آزاداراں حبداراں کو قیامت تائیں رواون والا حسین دی امڑی تو بکیا چھڑواون والا حسین دیا بھینی کو شام نکالن والا یہ لانتی شمر خنجر کو چاہ کے فوجاں تو باہر آئے میرے پیر صابر نے تیاری کیتی ہے کہیں رنگ دے وچ زخماں تو تن غریب دا بالکل آزاری ہے ہر ایک زخم غریب دے تو خون جاری ہے سید نماز پڑھن دی کیتی تیاری ہے تیمم نے کیتے خاک تے شہدید ماری ہے جب پاسے دیکھے خاک وہی پاسے لڈ ونجے ہاتھ مارے جا زمین تے رات نال بڈ ونجے ہاتھ مارے جا زمین تے رات نال بڈ ونجے ماشاء اللہ میرے پیر نماز چانی تھی صابر نماز نیتی ہے قیام دے وچ مسافر ہا رکوع دے وچ آیا سجود دے وچ آیا ہے لانتی ہاں تا قاتل مگر دل بھس گئے جل نیڑے آ کھڑے دے دے تیادے ہیں حسین ہے یا رسول ہے ڈھونڈے بیٹھے ہو یہ شمل لائن دے دے جھاتی پا کے آدھے ہیں رسول ہے یا حسین ہے میرے پیر دا دوجا سجدہ یائے شبیر نماز خوف پیا پڑھتا ہے دوجے سجدہ دے وچ میرا پیر آئے لانتی خنجر آ رکھے کئی لوگ آدھن اندہ خنجر مٹھا مادہ کوئی نہ میری تحقیق مٹھا نہ کیوں لانتی کو زمین گوجے تے نگلیں دی رہی ہے شبیر چھڑویندہ رہے یہ نصرانی قاتل بھیجن وقت اجازت نہیں دینا یہ چھ کرتے آئے ہر کہیں کہ فتوائی تائیں دیتے قتالی تم کا اندہ خنجر مٹھا نہ تو 700 وقت خنجر جو مٹھا نہ 13 ضرباں کیوں چلیاں مادہ ضرباں تا 3 چلیاں یہ داواری خنجر کیوں گئے تے بلے ہن دل چھلا ہے نقشہ دکھائے حسین پاک دی شہادت دا شاہ سجدے دے وچ آئے سجدہ حضرت قدیر دا سارا پیر شبیر دا اگوں دے رہا رسول پاک بشیر نذیر دا سجے پاسے دے رہا باب خیبر گیر دا کھبے پاسے دے رہا امڑی صاحب تطہیر دا حسین دی کن دے پیچھوں دے رہا حسن ویر دا شمر خنجر رکھے بی بی پاسے تو ہاتھ چاہ کے حسین دے گل تے رکھے سینا دیے خنجر تو فولاد دائیں لوہے دائیں حیاء سینا دیے میرا پیاسا بچلے چنی پارہاں دا تسہی کو پانی کہیں نہیں دیتا ازادارو وقت خنجر الٹ گئے جلے 5ویں واری خنجر آئے سنبھال کے شمران دے میری سین ڈوئے ہاتھی رکھن تے سینا دیے میرا بابا آیا بیٹھے جندی خاطر ہر شے بنیے وہ دیکھ آیا بیٹھے آدن خنجر وال الٹے جلے 7ویں واری خنجر آندے شمر میری سین ڈوئے ہاتھی رکھن تے فرمائن دیے میں جردیاں پردے دارن میں دے دی بیٹھیاں میں جردیاں رول ویسن آدن انہوں خنجر الٹے تے زمین ہل لیے کیوں ہل لیے دروازے خیمے تے میرے پیر جا بھینی کھجان
جناب فضا دائی کو سر کے حضرت امام حسین جا بھیڑیا جن فضا قرآن سر تے رکھ باہر نکل. یہ لوگ آدھے اسا مسلمان ہیں اہل قرآن ہیں انہاں کو آ کے اللہ دا قرآن ہے حیا کرو. یہ غریب جا بھیڑیا جن جو سادہ بھیرا سید نہیں تو نہ صحیح حسین بادشاہ نہیں تو نہ صحیح مگر بھیڑے اوے تصیبے کرو جی میں حیوان کوہیں دے ہو. حیوان تریزر بانال کوسویں نہ ساندے دیاں کھڑیاں ستویں واری خنجر سارے ویر دی گردن تے پیان دے. ہن بھائی دل جلائے آدن یا سینی گال کیتی ہے زمین ہلیے ایویں جلے زمین ہلیے پیغمبر ڈٹھے دروازے دو یہ پیغمبر ڈٹھے تے دوتریاں دے وال کھلے ہوئے ایک بجے گل وچ وہاں پائی کھڑے باہر قدم رکھیں ول اندر وال وینن یارو جگر سرائی نہ سینی دا 72 قدم تے بھرا جو سامنے پیا کستا ہے. یہ کیڑا ظلم ہے جنہاں بھیڑی دا بھرا سامنے مردہ پیا ہوئے جن خدا کو دینا پیا ہوئے تے انہیں بھیڑی تے پابندی ہوئے جو ویر دے ہاتھ پیری نہ جوڑن تے ویر دے آنکھیاں تے ہاتھ نہ دیویں. ازادارو پیغمبر دٹھے ولا فرمین بچڑا بطول جی بابا رسول ذرا دروازے دے تو تا دیکھ یہی سادہ پوترے ہو کئیاں دھیاں جڑیاں در تے وال کھول کے رویاں کھڑے آدن جلی مری سائن نے دید کیتی ہے پاسے دھیاں دے وال کھلے دیکھ کے مری سائن پاسے تو حق چاہ کے اٹھیے. سائن آدھی اچھا حسین تو جان تے بھیڑی جان نہیں میں ٹری ویندی ہاں. آدن جلے بطول اٹھیے والے مولا علی اٹھے حسین تو جان تے بھیڑی جاننی میں ہی ٹریا وینا. حسن اٹھے ویر تو جان تے بھیڑی جاننی اسائیں ٹرے وینے ہیں. پیغمبر ٹرے حسین تو جان تے بھیڑی جاننی میں ہی ٹریا وینا. ازادارو جلے ہر کوئی ٹر پے سمر دیا 3 ضرباں چلین پیر حسین شہید تھے. دل جلے سو جلے حسین شہید تھے میرے شہدا سر سیدھا تھے اگے تے سیدھا شاہ آسمان دو ڈٹھے حسین جا اکھیں وڑھیں آواز آئے اللہم اشہد ہؤلاء القوم میرا اللہ ہی بے درد قوم تے گوار رہی میرا اللہ ہی بے درد قوم تے گوار رہے. میرے دنیا تے شالا ایویں غریب کوئی نہ ہوئے میں کو بابا چھوڑی میں چھوڑی ویندی ہے میں کو نام چھوڑی ویندے میں کو حسن بھرائی چھوڑی ویندے. ازادارو خیمے دے دروازے تو بھیڑی نہ کوکا آئین ویر کہیں سجن دو نہ دیکھ بھیڑیاں آدیاں پئیاں نہیں میری زین ہے میں باہر مول نائم ویرون توڑا گیا میرا وعدہ میں نے بچڑے میں تمہیں باہر نہ آئی ایک موت تیری چکاندہ. شمری سین وین ادا کیتے یا آسمان دا رنگ وٹیج گئے سجھ لک گئے کالی اندھاری چلیے سمر لائن ترے تے ڈھائے پوندے حمید منشی یزید دا گوالا دے اللہ لعنت کری متا قہر خدا اے تھاویں متا بجلی آپو بھی چا پردہ کر سمر جگے کو کر زمین ہلا رہی کو کر زمین ہلا رہی میرا دی اگے میں کوکا سندا رہیا اللہ جانے کیڑی بی بی دی کوک حمیدہ دے معلوم تھیندے چلو ویرن تے گویا بھینو مسافر آ رہی ہے وہ بھینو مسافر آ رہی ہے. میرا دی اکبر مارے سے قاضی مارے سے حسین کٹھے سورج لٹ گئے تے کالی اندھاری کیوں چلیے دیکھ کے حمیدہ دے جنگے سورج عذاب کرے روحا چل میں خاکا پا رہی ہے وہ چل میں خاکا پا رہی ہے. دیا دادا رو رہی ہے
میری اما دا جائے کئی سر کھامنی زمین مول کیتی بادشاہ ہٹکیاں دی رہیاں جنگل چ تیرے نال مادا نواب بھی اللہ شہادت ہو گئی ہے